وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی، اے میرے سچے ربا مینوں وکھا اکھاں دے نال وکھا تو کیویں مردے زندہ کرنا ہے، کیویں اپنی قدرت دے کرشمے دے نال مردیاں نوں زندہ کرنا ہے۔ میرے رب نے فرمایا قال اولم تؤمن، اے ابراہیم کیا تینوں ایمان نہیں اس گل تے کہ میں رب دی طاقت رکھنا ہوں، مردیاں نوں بھی زندہ کر دینا ہوں، ہر چیز نوں دوبارہ زندہ کر دینا، کیا تینوں ایمان نہیں؟ کہنے لگے قال بلا، اے پروردگارا کیوں نہیں، مینوں پورا ایمان ہے، لیکن ولکن لیطمئن قلبی، اے اللہ مینوں ایمان پورا ہے لیکن میں تیری قدرت دے کرشمے تیری قدرت نو ویکھنا چاہنا، اس واسطے ولکن لیطمئن قلبی، تاکہ میرے دل نو سکون مل جاوے، اطمینان مل جاوے، چین آ جاوے۔ قال فخذ أربعة من الطير، رب نے ابراہیم علیہ السلام نو فرمایا اے میرے پیغمبر چار پرندے پھڑ، چار پرندیاں نو پھڑ لے، فسرہن الیک، انہاں چار پرندیاں نو پھڑ کے اپنے پاں دے کول لے کے انہاں نو ملا لے، ہلا لے، ثم جعل علی کل جبل منہن جزءا، انہاں چار پرندیاں نو سادے لفظاں دے اندر انہاں چار پرندیاں نو بوٹیاں بوٹیاں کر کے ٹکڑے ٹکڑے کر کے جبل منہن جزءا، انہاں دے ٹکڑیاں نو جز نو ملا کے وکھرا وکھرا کر کے پہاڑاں دے اوتے رکھ دے، ثم ادعوہن یاتینک سعیا، پھر انہاں نو اپنی طرف بلاؤ، اپنی طرف بلا، ویکھی کیویں دوڑ کے آون گے، کیویں بھج کے آون گے، کیویں نس کے آون گے۔ وَأَعْلَمُ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ، اللہ فرماندا ہے جان لو اللہ غالب حکمت والا ہے، رب دی ذات وہ ہے جڑی حکمت والی ہے۔ انہیں سادے لفظاں دے اندر ترجمہ ہو گیا، میں تینوں اپنی مالک دے قدرت دے کرشمے وکھانا ہوں، اللہ وحدہ لا شریک مولا دی پاور وکھانا ہوں۔ ایویں تے نہیں آکھیا جاندا اللہ اکبر کہ اللہ سب تو بڑا ہے، سب تو بڑا طاقت والے، ایویں ایسا لفظ نہیں بولتے، اس واسطے بولنے آؤ کہ رب وحدہ لا شریک مولا پاور آلا بھی زیادہ ہے، قدرت آلا بھی سب تو بڑا ہے۔ ان سادے لفظاں دے اندر قرآن دا ترجمہ ہو گیا، ان اللہ دی قدرت نو ویکھی میرے مالک نے کیویں کیویں اپنی قدرت دے نظام بنائے نے، کیویں رب العالمین جل مجدہ الکریم نے اپنی وحدانیت دا اعلان کیتا ہے، اپنی طاقت نو قرآن دے اندر سمجھایا ہے۔ ہاں جی صدقے جاواں جس وقت ابراہیم علیہ السلام نو رب نے فرمایا میرے پیارے کیا تینوں یقین نہیں کہ میں سب کچھ کر سکنا وا، زندہ کر سکنا وا؟ عرض کردے نے مولا علم ہے، جاننا تا ہاں تیرے امر دے نال سب کچھ جاننا ہوں، میرے سچے مالکا میں جاننا ہوں، میں اکھاں دے نال ویکھ لواں، مینوں علم الیقین دے نال
حق الیقین دے نال عین الیقین ہو جاوے، یعنی اکھاں دے نال بندہ ویکھدا ہے یقین سب تو زیادہ ہو جاندا ہے۔ ایک سنی سنائی گل کرنا، ایک اکھاں دے نال ویکھنا۔ خدا دے بندے اکھاں دے نال ویکھیا جاوے بندے دا ایمان ود جاندا ہے، دل دے اندر پختہ ہو جاندا ہے۔ اولئک کتب فی قلوبہم الایمان۔ ہاں جی، ابراہیم علیہ السلام نو رب نے فرمایا اے میرے پیارے ولیکن لیطمئن قلبی، جے دل دا سکون چاہنا ہے پھر ان کر چار پرندے پھڑ لے۔ وہ چار پرندے کیڑے سن؟ ایک مور سی، ایک مرغا سی، ایک کان سی، ایک کبوتر سی۔ انہاں چار پرندیاں نو اللہ دے نبی نے پھڑیا ہے، پھڑ کے انہاں نو بنایا ہے، انہاں دے ٹکڑے ٹکڑے کیتے نے، ٹکڑے ٹکڑے کر کے سیدنا ابراہیم علیہ السلام نے اے نہیں کیتا ہاں جی کبوتر دا گوشت ایتھے پیا ہوئے، کوے دا گوشت ایتھے پیا ہوئے، ہاں جی مرغے دا گوشت ایتھے پیا ہوئے۔ خدا دے بندیاں نانا ہاں جی چاراں دے ٹکڑے ٹکڑے کر کے انہاں نو آپس دے اندر ملایا ہے، کٹھا کیتا ہے، مدغم کیتا ہے۔ مدغم کر کے ابراہیم علیہ السلام نو رب نے فرمایا پچھلی آیت دے اندر فرمایا میرے پیارے پھر ان کر ثم اجعل علی کل جبل منہن جزءا، فرمایا انہاں نو کٹھا کر کے ملا کے انہاں دے خون نو بھی ملانا ہے، انہاں دی بوٹیاں نو بھی ملانا ہے، انہاں دے کھمباں نو بھی ملانا ہے، انہاں دی ہر چیز نو ملا کے اے میرے نبی آؤ انہاں نو چار پہاڑاں تے رکھ دے۔ ہاں جی پہاڑ کو ایتھے ساویں نہیں کھڑے سن، کوئی سامنے بالکل قریب نہیں کھڑے سن۔ وہ خدا دے بندے آؤ ایک پہاڑ مشرق وچ کھڑا ہے، دوسرا مغرب وچ کھڑا ہے، دوسرا پہاڑ جنوب وچ کھڑا ہے، ہاں جی اگلا پہاڑ شمال وچ کھڑا ہے۔ مطلب ہے کہ ہاں جی چار پاسے وکھرے وکھرے پہاڑ کھڑے نے۔ رب دے نبی نے انہاں گوشتاں دے چار حصے کر کے پہاڑاں تے رکھیا ہے۔ ایک روایت وچ آندا ہے رب نے اللہ دے نبی نے انہاں چار پرندیاں دے سر جڑے نے اپنے ہتھاں دے اندر پھڑ لے نے، ہتھاں دے اندر پھڑ کے او گوشت نو انجی چار پہاڑاں تے رکھ دیتا ہے، پھر بلایا ہے ثم ادعوہن یاتی ناکسایا، انج ٹکڑے ٹکڑے کر کے ملا کے چار پہاڑاں تے رکھیا ہے، چار پہاڑاں تے رکھ کے پھر بلایا ہے رب دے اذن نال، رب دے امر نال، پھر بلایا ہے صدقے جاواں ہاں جی ہر قطرہ اپنے جسم دا خون دا ہاں جی ایک خون دا قطرہ دوسرے خون دے طرف اڑ پیندا ہے، ایک وال پر جڑا ہے دوسرے پر دی طرف اڑ پیندا ہے، ہر بوٹی دوسری بوٹی دی طرف اڑ پیندی ہے۔ ہاں جی صدقے جاواں جسم دے اعضاء جڑے نے آپس دے اندر رل پیندے نے، آپس دے اندر مل جاندے نے۔ سیدنا ابراہیم علیہ السلام ہاتھ دے اندر پرندیاں دے ہاں جی چار سر پھڑ کے کھڑے نے، جدوں سر بھی اڑ پیندے نے نال لگ جاندے نے، پھر ہاں جی پرندے جڑے نے دوڑ کے آندے نے ابراہیم علیہ السلام دی طرف۔ وَأَعْلَمُ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ،